أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. لقد من الله على المؤمنين. البتہ یقیناً اللہ رب العالمین نے مومنوں تے احسان فرمایا وے. اذ بعث فیہم کہ انہاں دے وچوں ہی ایک رسول من انفسہم ایک رسول انہاں دے والی بھیجیا ہے. یتلو علیہم آیاتہ جو کہ انہوں اس دیاں آیتاں پڑھ پڑھ کے سناندا ہے. وَيُزَكِّيهِمْ اور انہوں پاک کر دے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور انہوں کتاب و حکمت دی تعلیم دیندا ہے. وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اس جو پہلا یقیناً بڑی گمرائی دے اندر سی. ہر قسم دی حمد و ثنا کی وڈیائی بڑائی عطائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہما قسم دی وڈیائی ایک اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات دے واسطے جو ساری کائنات دا کلا خالق مالک رازق قابل داتا مولا حاجت روا ہے مشکل کشا ہے فعال لما یرید ہے اور اعلی کل شیء قدیر ہے. اور لا تعداد درود و سلام سیدنا و سید الاولین والآخرین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اور اس کے بعد رحمت اور بخشش دی دعا تمام آل رسول اہل بیت صحابہ کرام تابعین اعظام
اولیاء اکرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین دے واسطے واجب الاحترام دوست اور بھائیو، جیسا کہ تمہیں پتہ ہے کہ میں اپنے گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر تساں احباب دی خدمت دے اندر امام کائنات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت و عظمت اور شان و مقام دے حوالے دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خصوصی 5 اعزازات دا تذکرہ کیتا سی، وہ والے اعزاز کہ جو اس کائنات دے اندر صرف اور صرف امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہی عطا کیتے گئے نے۔ آپ جو پہلے سیدنا حضرت آدم علیہ السلام جو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک، حضرت عیسیٰ علیہ السلام جو لے کے آج تک قیامت تک وہ والے آزاد نہ تے کسے ہور پیغمبر نو ملے نے اور نہ ہی کسی عام انسان نو ملنے نے۔ وہ کیڑے اعزاز نے؟ پہلا اعزاز ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اس دنیا کائنات اندر سب چوں اعلیٰ خاندان جو انتخاب کیتا گیا ہے، اور نمبر 2 پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 2 مرتبہ شک صدر دے اعزاز دے نال نوازیا گیا ہے کہ آپ دا سینہ مبارک چاک کر کے دل مبارک نو نکال کے آب زمزم دے نال دھوتا گیا، ایمان اور حکمت دے نال بھر دیتا گیا ہے۔ اور پھر نمبر 3 کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نو، آپ دی شخصیت نو اللہ پاک نے حق اور باطل دے درمیان، سچ اور جھوٹ دے درمیان فرق کرنے والا بنا دیتا ہے، آپ کو حق اور باطل دے درمیان معیار بنا دیتا ہے۔ نمبر 4 کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پھر اللہ رب العالمین نے پوری انسانیت دے واسطے، تمام جہانہ دے واسطے رحمت للعالمین بنا کے بھیجے ہے۔ آپ جو پہلے جتنے بھی انبیاء کرام آئے وہ قومی نبی سی، خاندانی نبی سی، کہ کسی علاقے دی طرف، کسی شہر دی طرف نبی بن کے آیا، پر لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے پوری کائنات دا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنا آخری نبی بنا کے بھیجے ہے۔ تے نمبر 5 کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر بات نو، آپ دے ہر حکم نو مننا ساڈے تے اللہ پاک نے فرض کر دیتا ہے۔ آپ دی اطاعت نو غیر مشروع طور تے ساڈے تے فرض کر دیتا گیا ہے۔ آئیے جڑا اج میں 6واں اعزاز تواڈے سامنے بیان کرنا چاہنا وہ اے وے کہ اللہ رب العالمین نے نا تیرے تے میرے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر اس کائنات اندر اپنے جو بعد سب جو زیادہ بلند کر دیتا ہے۔ یعنی اس کائنات اندر اللہ رب العالمین جو بعد اگر سب جو زیادہ ذکر کسی دا بلند ہے اور صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر ہے۔ آئیے حضرات گرامی قدر، قریش مکہ نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام نو مٹان واسطے اور آقا علیہ السلام دے مشن نو مٹان واسطے بڑیاں سر توڑ کوششاں کیتیاں، کتے نبی پاک دے بیٹیاں دی وفات تے آپ نو طرح طرح دے تانے دے مینے مارے گئے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم جی تواڈے بیٹے تے وفات پا گئے نے تے بہت جلد نعوذ باللہ تواڈا بھی نام و نشان مٹ جائے گا، تواڈے نام لین والے بھی مٹ جان گے، تواڈا نام نہیں رہے گا۔ لیکن عرش و فرش دے مالک نے آقا علیہ السلام نو اس جہان رنگ و بو دے اندر، اس کائنات اندر اس قدر بلند و بالا مقام عطا فرمایا وے کہ اس کائنات اندر خدا دی خدائی جو بعد اگر کسی دا ذکر آندا ہے وہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مصطفائی دا آندا ہے۔ پوری دنیا اندر کوئی ایسا ملک نہیں، کوئی ایسا شہر نہیں، کوئی ایسا علاقہ نہیں، کوئی ایسا خطہ نہیں کہ جتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا عزت دے نال، عظمت دے نال، ادب و احترام دے نال آپ دا ذکر نہ کیتا جاندہ ہوئے۔ آئیے اللہ رب العالمین نے نبی پاک دے اس ذکر دا تذکرہ کر دیا ہویا، اس اعزاز دا تذکرہ کر دیا ہویا، آپ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اللہ رب العالمین فرما دے نے بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك
نشرح لك صدرك کہ اسی تواڈا سینہ تواڈے واسطے نہیں کھولیا ووضعنا عنك وزرك کہ اسی تواڈا بوجھ نہیں اتاریا الذي انقض ظهرك کہ جس نے تواڈی پیشانی نو تواڈی پیٹھ نو جھکا دیتا سی ورفعنا لك ذکرك اور سونیو ورفعنا اور ہم نے بلند کیا لکا آپ کے لیے ذکر کا آپ کے ذکر کو ورفعنا لکا ذکر کا اور اسی تواڈے ذکر نو تواڈے واسطے بلند کر دیتا ہے آئیے حضرات گرامی قدر اگر کوئی بندہ صاحب ذوق شریف فرماوے یا کوئی میرا خطبہ سنن ڈیا جڑا عربی ادب نو جانن والا ہے میں کہ بڑا ہی پیارا نقطہ بیان کرنا چاہنا وا عربی ادب نو سمجھن والا یہ بندہ گل سن کے خوشی دے نال جھوم جھوم اٹھدا ہے کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر نبی پاک دا ذکر کردیا ہویا محبت بڑے انداز دا محبت بڑے انداز دا محبت بڑا امتیاز اختیار کیتا ہے اللہ پاک فرماندے نے سونیو ورفعنا اور ہم نے بلند کیا لاکا آپ کے لیے ذکر کا آپ کے ذکر کو اللہ نے اے نہیں آکھیا سونیو اسی تواڈا ذکر بلند کر دیتا ہے بلکہ فرمایا سونیو تواڈا ذکر بلند کیتا ہے تے تواڈے واسطے بلند کیتا ہے جیسا کہ نا مثال دے طور سے اسی اپنے کسی محبوب دے کول جائیے نا تے جا کے بندہ نو کہے کہ میں تیرے کول آیا ہاں تے صرف تیرے واسطے آیا ہاں اس دے اندر اپنائیت بہت زیادہ ہے محبت لا محدود ہے کتنی محبت ہوندی ہے کہ بندہ کسی نے کہے کہ بھائی میں تیرے کول آیا صرف تیرے لیے آیا ہاں اس اندر بڑی محبت ہے یہی محبت والا انداز رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے اختیار کیتا تے فرمایا ورفعنا لک ذکرک سونے اسی تواڈے ذکر نو بلند کر دیتا ہے تواڈے واسطے بلند کیتا وے کس قدر اللہ نے ذکر بلند کیتا کہ پیدائش چو لے کے جمن چو لے کے جنت تک جتھے جتھے رب العالمین دا ذکر ہے نال رحمت للعالمین دا ذکر بھی موجود ہے حضرات بچہ پیدا ہوندا نا تے سجے کرن دے جتے موذن کہندا اشہد اللہ الہ الا اللہ تے نال ہی کہندا اشہد ان محمد رسول اللہ اے بھی نغمہ بلند کر دیندا وے حضرات کلمہ ویکھ لو اذان ویکھ لو نماز ویکھ لو قرآن ویکھ لو حدیث ویکھ لو ایک ایک عبادت ویکھ لو نیکی دی ایک ایک ادا ویکھ لو اے نہیں ہو سکتا کہ کتھے جتھے رب العالمین دا ذکر ہوئے تے نال رحمت للعالمین دا ذکر نہ ہوئے ایسا ہو ہی نہیں سکتا اسے واسطے رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا جڑا ذکر ہے نا اس دا احساس سانو احسان دی شکل اندر یاد کروایا تے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین رات توجہ میرا دھیان سے لکھنا اگلا مجھے پتا لگے کہ جاگا ڈے اور سونا نہیں ہوں تے سردی ہے ہوں تے گرمی بھی نہیں جب بندے سستی چڑھ جائے ایسا محبت اور پیار دے نال نبی پاسم دا ذکر سنو لوگ کہتے ہیں کہ اہل حدیث نبی پاسم دی آمد دی خوشی نہیں آؤ کائنات دے لوگوں ساروں تے نبی پاسم دی آمد دی اتنی خوشی ہے اسی پوری زندگی نبی پاسم دا ذکر کر لیا اپنی زندگی دے ایک ایک سانس دے اندر نبی پاسم دی آمد دی خوشی دا اظہار کر لیا اسی کیوں نہ اظہار کریے کیوں نہ آپ دے نال پیار کریے آپ دی آمد دے تذکرے تے اللہ پاک اپنے قرآن پاک اندر بھی کر رہے ہیں آئیے درا جڑا میں 6واں ذات بیان کیتا ہوا وے اللہ پاک نے نبی پاسم دا ذکر اس کائنات اندر سب چوں زیادہ بلند کر دیتا ہے تو آئیے جڑا ہم 7واں ذات بیان کرنا چاہنا وہ اے وے کہ اللہ رب العالمین نے نبی پاسم دا ذکر اس قدر بلند کر دیتا ہے آپ دے بلند ذکر دا مقام دے مرتبہ ہے وے کہ اگر کوئی بھی مسلمان نبی پاسم دا نام اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سن کے ایک باری درود پاک پڑھ لوے صحیح المسلم سنن نسائی صحیح اور المجمل صغیر دے اندر روایت موجود ہے اللہ پاک اس درود
پاک پڑھن والے بندے اتنے 10 رحمت عطا کر دیندے نے، 10 گناہ معاف کر دیندے نے، اور اللہ پاک 10 نیکیاں عطا کر دیندے نے، اور جنت دے اندر 10 درجات بلند کر دیندے نے۔ حضرات سیدنا حضرت آدم علیہ السلام جو لے کے آج تک کوئی ایسا نبی نہیں، کوئی ایسا پیغمبر نہیں، کوئی ایسا انسان نہیں کہ جدا نام سن کے درود پاک پڑھیا جائے تے اللہ دیاں رحمتاں برکتاں تے مغفرتاں دا سیلاب آ جائے۔ اے شان اگر ملی ہے، اے مقام ملے ہے، اے اعزاز ملے ہے تے میرے تے تیرو پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعزاز ملے ہے کہ آپ دا نام اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا بندہ پڑھ لیتا ہے اللہ دیاں رحمتاں برکتاں تے مغفرتاں دا سیلاب آ جاتا ہے۔ آئیے اس نالوں ود کے نبی پاک دی شان آوے، اللہ پاک سورہ احزاب دے اندر فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بے شک اللہ دے فرشتے نبی پاک تے درود بھیجدے نے۔ اے کلمہ پڑھن والیو مومنو ایمان والیو تسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود و سلام خوب پڑھیا کرو۔ آؤ ایمان والیو، آؤ کلمہ پڑھن والیو نبی پاک دے غلاموں، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کثرت نال درود پڑھیا کریے، خوب درود پڑھیا کریے۔ پڑھا کریے درود جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ حضرات غور کریو جے اے درود پاک جڑا نا یہ اتنا بہترین عمل ہے، اتنا مبارک عمل ہے کہ جڑا بندہ کثرت دے نال درود پاک پڑھدا رہندا ہے، اٹھدا بیٹھدا چلدا پھردا درود پاک نو اپنی زبان دا ورد بنا لیندا ہے نا، اللہ پاک بن منگیاں ہی انہوں اپنیاں ساریاں نعمتاں عطا کر دیندے نے، اودیاں ساریاں پریشانیاں دور کر دیندے نے۔ اور بتقاضا بشریت انسان ہون دے ناتے انسان کو غلطیاں ہو جاندیاں نے نا، کمیاں کتائیاں ہو جاندیاں نے، لیکن درود پاک اتنا مبارک عمل جے کہ اللہ پاک اس درود پاک دی وجہ جو انسان ہون دے ناتے جڑے غلطیاں نے اللہ کو بھی معاف کر دیندے۔ بہت ہی بہترین بات ہے اگر کوئی بندہ درود ابراہیمی جڑا نماز دا درود پڑھنے ہے نا، اگر درود ابراہیمی نو بندہ اپنا خاص ورد بنا لے اے سب چوں بہتر ہے، ورنہ صحیح حدیث کے اندر مختصر درود بھی موجود ہے، وہ کی ہے اللہم صلی علی محمد وآل آل محمد۔ بندہ اتنا بھی درود پڑھ لے اے بھی درود ہے، اللہ پاک وہی اجر و ثواب عطا کر دے نے۔ لیکن ہن بڑے دکھ دی بات ہے کہ ہونا بعض کتاباں رسالیاں دے اندر بعض لوگوں نے اپنے کولوں تکلف کردیا ہویا درود پاک دے الفاظ بھی اپنے کولوں کڑ لے نے تے پھر انہاں الفاظاں دی عظمت اور شان دے حوالے نال من گرد روایتاں بھی بیان کردے نے، بڑی فضیلت بھی بیان کردے جے، جبکہ بعض ایسے درود دے الفاظ بھی انہاں کڑے نے کہ جنہاں اندر شرک پایا جاتا ہے۔ بھئی اللہ دا واسطہ جی اللہ دے بندیو صرف اور صرف نبی پاک دی زبان نبوت چوں نکلے ہوئے الفاظاں ہی اپنے واسطے باعث رحمت، باعث اجر اور باعث مغفرت سمجھو۔ آئیے اللہ رب العالمین نے اے اعزاز عطا کیتا ہے آقا علیہ السلام کہ جڑا بندہ نبی پاک دا نام سن کے پھر درود پاک پڑھ لیندا، پڑھو درود جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ انہوں نیکیاں بھی عطا کر دینے، گناہ بھی معاف کر دینے، رحمتاں بھی عطا کر دینے اور جنت اندر درجات بھی بلند کر دینے۔ اعزاز ملیا صرف اور صرف آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تائیں اللہ دا قرآن نبی پاک دی بے ست دا اعلان کر دیا ہویا اللہ پاک احسان دی شکل اندر یاد کروا رہے نے، فرمایا اللہ قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ آئیے درام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا 8واں اعزاز بیان کرنا چاہنا وا وہ اے بے کہ اللہ رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو ستاں آسماناں دی سیر کروائیے اور اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو مسجد حرام چوں لجایا تے مسجد اقصی تک دا سفر کرایا. پھر مسجد اقصی دے اندر حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جننے بھی نبی نے سارے دی امامت کروان دا بھی شرف آپ کو عطا کیتا گیا. پھر آپ کو جنت دا نظارہ کرایا گیا. آپ کو جہنم دے عذاب بھی دکھائے گئے نے. یہ سارے عذاب ملے نے تے صرف اور صرف آمنا دے لال میں عذاب ملے نے. سیدنا حضرت آدم علیہ السلام جو لے کے آج تک کوئی ایسا نبی ولی پیغمبر نہیں, کوئی حضرات ایسا فرد و بشر نہیں نبی پاک کے علاوہ کہ جنہوں اللہ پاک نے ستاں آسماناں دی سیر کرائی ہوئے, جنت جہنم دے نظارے کرائے ہون. اے بھی اگر اعزاز ملے معراج والا, یہ بھی صرف اور صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم میں اعزاز ملے آوے. ہن اعزاز کی ہے کہ اللہ پاک نے معراج کروائی ہے نا, اللہ پاک نے جسم سمیت معراج کرائی ہے, جاگدیاں ہویا وجود سمیت اللہ نے جسمانی معراج کرائی ہے. تے بعد کیا سمجھدے نے, بعد لوگوں کا کہنا کہ نہیں نبی پاک دی معراج جسمانی نہیں بلکہ روحانی ہے. آپ دی روح مبارک میں صرف سیر کرائی گئی ہے, آپ جسم سمیت نہیں گئے. جبکہ انہاں لوگوں دی یہ بات بالکل بے بنیاد ہے. آپ کو اللہ نے معراج کرائی ہے تے جسمانی معراج کرائی ہے, کیونکہ اللہ پاک نے نا آپ دی معراج دا ذکر کرتے ہوئے قرآن پاک اندر کی فرمایا, فرمایا سبحان اللذی اسرا بعبدہ, پاک او ذات جڑی اپنے بندے نو راتوں رات ہی مسجد حرام تو مسجد اقصی تک لے گئی ہے. اللہ پاک نے لفظ اسرا دا استعمال کیتا ہے, سبحان اللذی اسرا بعبدہ. یہ اسرا لفظ جتھے بھی آندا نا اس دا مطلب ہوندا ہے وجود دے نال جانا, جسم دے نال جانا مراد ہوندا وے. آئیے جیسا کہ اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر سورہ ہود اندر فرمایا وے, حضرت اللہ پاک حضرت لوط علیہ السلام کا ذکر کر دیا ہویا اللہ نے قرآن پاک اندر کی فرمایا, فرمایا قالوا یا لوط انا رسل ربک لن یصلوا الیک فاسر باہلک بقطع من اللیل ولا یلتفت منکم احد الا امرأتک انه مصیبها ما اصابهم ان موعدهم الصبح الیس الصبح بقریب. اللہ پاک کہنے نے اے میرے لوط پیغمبر علیہ السلام, جو اللہ پاک نے فرشتے بھیجے نا حضرت لوط علیہ السلام دے کول, وہ فرشتے آ کے کہندے نے یا لوط انا رسل ربک لن یصلوا الیک فاسر باہلک. اللہ نے تے بھی لفظ استعمال کیتا فاسر باہلک. وہ فرشتے آ کے کہندے نے اے لوط علیہ السلام دی تسی نہیں تیرے رب دی طرفوں آئے ہاں, تیرے رب دا حکم ہے کہ تو رات دے حصے دے اندر نہ کچھ رات رہے, اپنے گھر والے نال لے کے اتھوں نکل جانا وے. تے تواڈے وچوں کوئی بھی مڑ کے پیچھے نہ ویکھے, مگر تواڈی جڑی بیوی ہے نا بے شک وہ بھی انہاں اندر ہی شامل ہے, انہوں بھی وہی پہنچے گا جو تیری قوم نوں پہنچن والا ہے, یعنی وہ دے اوتے بھی عذاب آنا وے. بے شک انہاں دا جڑا وعدہ ہے نا عذاب دا وہ صبح دا وعدہ ہے تے صبح کیا قریب نہیں. حضرات گرامی قدر اللہ پاک نے کی فرمایا تے بھی فاسری باہلک, کیا میرے لوط پیغمبر اپنے گھر والوں نوں نال لے کے تھوں نکل جا. لفظ اسری استعمال کیتا ہے. ہن ایماندار دسو ایتھے نکلن چ مراد کی ہے کہ خواب اندر نکلنا ہے کہ قوم دے تے عذاب آنا ہے صبح دے وقت, یا میرے پیغمبر تسی اپنے گھر وال لے کے تھوں نکل جانا ہے. تو کی مراد لاں گے کہ آپ خواب اندر نکلنا ہے, صرف خالی روحاں نکلن گیا نہیں بلکہ وجود سمیت جسم سمیت اتھوں جانا مراد ہے. اسی طرح اللہ پاک نے نا اپنے قرآن پاک دے اندر حضرت موسیٰ علیہ السلام کا ذکر بھی کر دیا ہوئے. اللہ پاک نے فرمایا وَلَقَدْ أَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ أَنْ أَسْرِ بِعِبَادِي فَاضْرِبْ لَهُمْ طَرِيقًا فِي الْبَحْرِ يَبَسًا لَا تَخَافُ دَرَكًا وَلَا تَخْشَىٰ. اللہ پاک فرماندے نسی حضرت موسیٰ علیہ السلام دے وال وحی کیتی ہے سورہ طٰہٰ
فرماتے سی موسیٰ علیہ السلام دے وال وحی کیتی گیا میرے پیغمبر موسیٰ تسی میرے بندیاں نوں نال لے کے راتوں رات اتھوں نکل جاؤ راتوں رات ہی نکل جانا ہے تے سمندر دے درمیان چ رستہ بناؤ انہاں واسطے خشک رستہ بنا لو جتھے تانوں پکڑے جان دا نہ کوئی خطرہ ہوے تے نہ تانوں کسے قسم دا ڈر ہوے اور ایتھے بھی اللہ پاک نے فرمایا ان آسری بعبادی کہ میرے بندیاں نوں نال لے کے نکل جاؤ ایتھوں کی مراد ہے کہ جسم سمیت وجود سمیت ایتھوں نکلنا ہے جدوں فرعون دیاں فوجاں مگر چڑیاں ہی اوتے بندہ کی مراد لوے کہ خواہ سارے سو جاؤ تے خواب اندر اتوں نکلنا ہے نہیں بلکہ جسم سمیت اتوں جانا مراد ہے اسی طرح اللہ پاک نے نا دسیا وے کہ لفظی اسرا جتھے بھی آوے نا ادا مطلب ہوندا ہے وجود سمیت جسم سمیت جانا یہی لفظ اللہ پاک نے نبی پاک دے واقعہ معراج کا ذکر کردے ہوئے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر باپا کے او ذات جڑے جن اپنے بندے نو راتوں رات ہی مسجد حرام چو لے کے مسجد اقصی تک دی سیر کروائیے او مسجد اقصی کہ جس دے ارد گرد ماحول نو اسی با برکت بنایا وے تاکہ اسی اس نو اپنی نشانیاں وکھائیے آئی حضرات گرامی قدر سورہ نجم اندر بھی اللہ پاک نے فرمایا ما زاغ البصر اور جدو نبی معراج چ گئے نا اللہ پاک نے جو کچھ بخانا سی نا نبی پاسم نے وہ کچھ ہی ویکھیا فرمایا ما زاغ البصر اور آنکھ تو نہ ہٹی یعنی جس مقصد واسطے نبی پاسم نے بلایا گیا سی نا جیڑی چیز دکھلانا مقصود سی نبی پاسم نے صرف وہی چیز ویکھی ہے ادھر ادھر جھاتیاں نہیں ماریاں ما زاغ البصر آنکھ نہ ہٹی یعنی جیڑی شے وہائی ہے سونیا ویکھو بس وہی ویکھی ہے ادھر ادھر آپ نے جھاتیاں نہیں ماریاں یعنی آپ نے جاگدیاں ہوئیاں اکھاں دے نال سارا کچھ ویکھیا وے حضرات گرامی قدر اسی طرح قرآن پاک چوں پتہ چلیا کہ آپ دا جڑا واقعہ معراج ہے نا یہ جسمانی ہے روحانی نہیں اس طرح قرآن پاک کے بعد حدیث مبارکہ نے بھی اس بات دی واقعہ دی بالکل وضاحت کر دیتی ہے کہ اللہ پاک نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جسمانی معراج کرا کے پوری کائنات اتے ہے والا اعزاز بخش دیتا ہوئے کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم واقعہ معراج واپس آئے تے مشرکین مکہ انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اعتراضات چھٹ کرنے شروع کر دیتے سوالات دی بشار کر دیتی کہنے لگے سونے ہو کیوں انہاں سوال والا کیوں کیتے سی کیونکہ انہوں نے مسجد اقصی نو پہلے کئی مرتبہ ویکھیا ہویا سی تے او اس چیز منن واسطے تیار ہی نہیں سی کہ کوئی بندہ راتوں رات ہی بیت اللہ جو لے کے تے مسجد اقصی تک پہنچ جائے کیونکہ مہینے دو مہینے دا سفر بن جاندا ہے حضرات دے گرامی کو منن دی تیار ہی نہیں سی انہاں کہ نشانیاں پوچھ رہے ہیں انہاں نشانیاں پوچھیاں جدوں نشانیاں پوچھنیاں شروع کیتیاں سوال شروع کیتے تے رب العالمین نے سارے پردے ہٹا کے مسجد اقصی نے نبی پاک دے سامنے کر دیتا ہے وہ کفار مکہ جو سوال کرتے جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جواب دیندے جا رہے نے جڑی جڑی نشانی پوچھدے نے آقا علیہ السلام دستے جا رہے نے تے کافر حیران تے پریشان رہ گئے نے آئی حضرات گرامی قدر گل ہے سمجھانی ہے اگر واقعہ معراج اے روحانی ہوندا تے انہاں کفار مکہ نو اعتراض کرن دی کوئی ضرورت پیش آنی کیوں کہ خواب اندر تے بندہ بڑی دور تر جاندا ہے خواب اندر تے بندہ ایسے ایسے مناظر ویکھ لیندا ہے کہ جنہاں نو حقیقت اندر ویکھنا ناممکن ہوندا ہے بندہ بڑی بڑی دور تر جاندا ہے سوچو باہر لیکن حقیقت اندر بے شک اتنے جانے دے واسطے ناممکن ہوئے اگر ہوندا خواب دا معاملہ انہاں نو سوال کرن دی لوڑ کوئی نہیں سی انہاں نو نشانیاں پوچھن دی لوڑ نہیں سی لہذا واقعہ معراج جسمانی سی آپ نے کہا کہ میں جسم سمیت گیا انہوں نے اعتراض کیتے سوالات کیتے کہ نبی پاک نے جوابات دیتے حضرات پتہ کی چلیا کہ واقعہ معراج روحانی نہیں بلکہ جسمانی معراج ہے وہ کمال بھی تے ہے نا اے بھی کمال تے نہیں نا کہ بندہ خواب اندر کتے چلا جائے یہ تے کوئی بھی کتے جا سکتا ہے اصل کمال ہے کہ بندہ جسم سمیت ایسی جگہ جائے جتھے کسی دوسرے دا جانا ناممکن ہوئے اے اصل کمال ہے اے کمال ملیا تے صرف اور صرف تیرے میرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نو ملیا، اس لیے اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا ذکر کردیا ہویا اللہ پاک اعلان فرما رہے نے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ آئی حضرات گرامی کو میں نام اعزاز بیان کرنا چاہنا ہوں، یہ بڑا ہی اہم اعزاز ہے، بڑا ہی منفرد اعزاز ہے۔ اگر اج پوری کائنات اس اعزاز کو سمجھ لینا تے لمحے وقت دے اندر پوری دنیا دا فرقہ واریت ختم ہو سکتی ہے، فرقہ واریت دا پت ٹوٹ سکتا ہے۔ آئی حضرات نام اعزاز کی ہے، اے کہ اللہ رب العالمین نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے عہدہ عطا کیتا ہے، اے اعزاز بخشیا ہے۔ اگر کوئی بھی کلمہ پڑھنے والا کوئی بھی انسان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات دے سامنے اپنی ذات یا اپنی بات نو اچھا کرنے دی کوشش کرے، اللہ پاک اس بندے دے زندگی پر دے اعمال برباد کر دیندے نے، سارے نیک اعمال تباہ و برباد ہو جاندے نے۔ تے حضرت آدم علیہ السلام تو لے کے اج تک اے مقام کسے بھی نبی نو نہیں ملیا، کسے بھی انسان نو نہیں ملیا کہ جدی ذات دے سامنے یا جدی بات دے سامنے کوئی بندہ اپنی ذات دے بات نو اچھا کرنے دی کوشش کرے تے اللہ پاک وہ دے زندگی پر دے اعمال برباد کر دین۔ اے اگر اعزاز ملیا، اے شان ملی ہے، اے مقام ملیا تے صرف اور صرف آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ملیا۔ آئیے اس اعزاز دا ذکر کر دیا ہویا، الہ العالمین نے اپنے قرآن پاک دے اندر سورہ حجرات دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون ولو انهم صبروا حتى تخرج الیہم لکان خیرا لهم واللہ غفور رحیم۔ اللہ پاک فرماتے نے اے ایمان والےو تسی اپنی آوازاں نو نبی پاک دی آواز نالوں بلند نہ کرو تے نبی پاک نے اس طرح نہ بلایا کرو جس طرح آپس دے اندر ایک دوسرے نو بلایا کرتے جے، اے نہ ہوئے کہ تواڈے اعمال برباد ہو جان تے تانوں خبر تک نہ ہوئے۔ پھر فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، جڑے لوگ نبی پاک دے سامنے اپنی آوازاں نیواں رکھ دے نے، پست رکھ دے نے، اے او لوگ نے جنہاں دے دلاں دے تقوی دا امتحان اللہ پاک نے لیا تے انہاں دے واسطے مغفرت تے اجر عظیم ہے۔ تے جڑے لوگ نبی پاک جی تانوں حجرے دے باہروں بلاندے نے، باہر کھڑے ہو کے آوازاں ماردے نے، انہاں وچوں اکثر جڑے نے عقل ہی نہیں رکھدے۔ اے میرے باپ پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اگر اے لوگ صبر کر دے حتی ولو انہم صبروا، اگر اے لوگ صبر کر دے کنی دے تک حتی تخرج الیہم، حتی کہ تسی اپنی مرضی دے نال خود ہی اپنے گھر چوں نکل کے انہاں دے کول آندے لکان خیر لہم، یہ انہاں دے واسطے بڑا ہی بہتر سی۔ واللہ غفور الرحیم، اللہ پاک بڑا ہی معاف کرنے والا ہے۔ حضرات پتہ کی چلے آوے کہ جڑے لوگ نبی پاک دی ذات دے سامنے نبی پاک دی آواز نال اپنی آواز اونچا
کرنے کی کوشش کرتے ہیں اللہ نے قرآن پاک اندر اعلان کر دیتا ہے کہ انہوں نے میں اعمال برباد کر دیا گا انہوں نے پتہ بھی نہیں چلنا آئیے حضرات گرامی قدر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام ذات دا ذکر کر دیا ہویا نہایت ہی محبت اور پیار تے اخلاص دے نال تین باتاں تواڈے سامنے بیان کرنا چاہنا سب چوں پہلی گل ہے توجہ ذرا میرے وال اکھاں کھول کے ذرا بھائی بڑی عام باتاں نے تے پہلی گل ہے وے کہ میرے بھائی جس مجلس دے اندر جتھے نبی پاک دا ذکر ہوندا ہوے جس کانفرنس دے اندر جس درس دے اندر جس محفل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں دا ذکر ہو رہا ہوے آپ دی حدیثاں بیان کیتیاں جا رہیاں ہون آپ دا ذکر مبارک کیتا جا رہا ہوے نا اوتے نہایت ہی ادب و احترام دا مظاہرہ ادا کرنا چاہیے محبت پیار دے نال بیٹھنا چاہیے ادب و احترام دے نال ہر بات سننی چاہیے لیکن بڑی دکھ دی بات ہے وے کہ حضرات قرآن تے حدیث دیاں محفلاں دے اندر کانفرنساں دے اندر جمعیاں دے اندر خطبیاں دے اندر درساں دے اندر حضرات گرامی قدر کئی لوگ ایسے بدبخت نے کہ نبی پاک دی حدیثاں بیان کیتیاں جا رہیاں نے خطیب صاحب نبی پاک دی حدیثاں بیان کر رہا ہے حضرات کانفرنس دے اندر مولانا صاحب پروفیسر صاحب جڑے نے حافظ صاحب حضرات نبی پاک دا ذکر کرتے ہیں تے کئی بدبخت اشاریاں دے نال ایک دوسرے نال گلاں کرن ڈے نے تے اس نالوں وڈے دکھ دی گل ہے کئی بدبخت ایسے بھی نے انہاں موبائل کڈیا ہے مولوی صاحب بیٹھ کے تقریر کردے پئے نے انہیں موبائل کڈیا تے بدبخت فیس بک چلا رہا ہے اے واٹس ایپ چلا رہا ہے یوٹیوب چلا رہا ہے اے چیٹ کردا پیا کسے نال گلاں کرن ڈیا وے تے ایں نالوں بھی بڑی دکھ اور افسوس دی بات ہے وے ہن تے لوگاں دی تربیت کرن والے بعض خطب حضرات بھی ایسے نے وہ سٹیج تے بیٹھ کے مجمع دے اندر وہ بھی سنجیدہ ماحول نہیں رہن دیندے حضرات گرامی قدر بھی کانفرنساں دے اندر دروساں دے اندر وہ بھی حضرات گرامی قدر لوگاں نوں ایسی ایسی جگتاں سناندے نے ایسے ایسے مذاق سناندے نے کہ لوگاں دا حساس آ کے برا حال کر دیندے نے جبکہ ایسیاں غفلتاں نے کہ نا غفلتاں دے نال نبی پاک دی بے ادبی گستاخی کرن دے نال میرے بھائیو نیک اعمالاں دی بربادی دا بڑا خدشہ جے کہ نیک اعمال برباد نہ ہو جان او کہ نبی پاک دے ذکر کیتا جائے نا او تے محبت تے پیار دے نال بیٹھنا چاہیے پوری توجہ دے نال بیٹھنا چاہیے تے جڑا بندہ بے ادبی تے گستاخی کردا اس محفل دے اندر بیٹھ کے حضرات خدشہ ہے کہ اللہ پاک اس بندے دے سارے نیک اعمال برباد کر دیں گے لہذا ہر بندے نوں اس بات دی فکر ہونی چاہیے کہ میں گستاخی والا معاملہ نہ کر بیٹھا حضرات آئی جی میں دوسری بات کرنا چاہنا وا دوسری بات ہے کہ میرے بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جس حدیث دے اوتے تہاڈا عمل نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم جس سنت اوتے تہاڈا عمل نہیں نبی پاک دی جس ادا نوں تسی نہیں اپناندے پئے تہانوں اس دے معاملے اندر اس دے بارے ہمیشہ ندامت تے شرمندگی رہنی چاہیے اس معاملے دے اندر اور نال اس بات دا بھی اعتراف کردے رہنا چاہیے کہ مالکا میرے اندر کمی ہے میرے اندر کمی ہے کہ میں نبی پاک دی حدیث نہیں اپنا سکیا میں نبی پاک دی حدیث تے عمل نہیں کر پا رہا میں نبی پاک دی اس ادا نہیں اپنا سکیا تے مالکا میری یہ کمی دور کر کے تے مینوں نبی پاک دی حدیث تے عمل کرن دی توفیق عطا کر دے اے کام ہونا چاہیے لیکن ہن دکھ افسوس دی بات ہے وے کہ میں ویکھ رہا تواڈے اس معاشرے اندر بعض ایسے لوگ موجود نے کثرت دے نال موجود نے ایک تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثاں خود نہیں اپناندے نبی پاک دیاں اداواں خود نہیں اپناندے تے الٹا جڑے لوگ اپناندے نے انہاں دا مذاق اڑاندے نے انہاں نوں تانے تے مینے ماردے نے انہاں نوں ٹھٹھا کردے نے مثال دے طور تے داڑھی رکھنا یہ نبی پاک دی سنت ہے شرعی پردہ کرنا یہ بھی سنت ہے حضرات گرامی قدر مسواک کرنا بھی سنت ہے ٹوپی پہننا سنت ہے شلوار ٹکنا جو اوپر رکھنا سنت ہے کھانا کھان جو بعد انگلیاں چٹنا نبی پاک دی سنت ہے اور اس کے علاوہ بھی جڑے نبی پاک دے محبوب طریقے نے پسندیدہ انداز نے جڑے لوگ انہاں اداواں ایک اپناندے نہیں یہ کام کردے نہیں الٹا جڑے کام کردے نے انہاں دا مذاق اڑاندے نے حضرات گرامی قدر انہاں دا ٹھٹھا کردے نے انہاں نوں تانے تے مینے دیندے نے جبکہ اے والے معاملات ایسیاں غفلتاں جی حضرت ایسیاں غفلتاں نے کہ جڑا بہت ہی سنگین جرم ہے کہ یہ نہ ہوئے انہاں غفلتاں دی وجہ چوں انہاں دا تانے اور میرے مارن دی وجہ چوں
انہاں دے نیک اعمال برباد ہو جان، ایسے لوگوں کو اپنے انجام دی اپنے اعمالاں دی فکر کرنی چاہیے۔ آئیے حضرات گرامی قدر، نمبر 3 جڑی میں تیسری بات کرنا چاہنا نا وہ اے وے کہ اسی نا کسی نے روک دے بھی نہیں، اسی آنے تمہوں پورا حق حاصل ہے کہ جنہ ہستیاں دے نال تمہوں محبت ہے پیار ہے انہوں اچھے جو اچھا کھلاؤ، اچھے جو اچھا پہناؤ، اچھے جو اچھا انہوں پلاؤ، لیکن انہوں دی محبت اندر انہوں دے پیار دے اندر اس قدر غلوب نہ کرو کہ اے سٹیج آ جائے کہ تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نو چھڈ کے نبی پاک دے طریقے نو چھڈ کے انہوں دے طریقے دے پیچھے چل پو، انہوں دی بات دے پیچھے لگ جاؤ، اے کام نہیں ہونا چاہیے۔ حضرات گرامی قدر اے بڑی خطرناک وبا ہے، اج کل اے والی جڑی وبا ہے نا یہ برساتی ٹڈیاں دی طرح مذہبی تنظیماں دے اندر عام ہو چکی ہے، اس قدر لوگ بڑھ چکے ہیں، اس وبا دے اندر لوگ مبتلا ہو چکے ہیں۔ اج لوگ نا اپنے اپنے پیراں نو بچان واسطے، اپنے اپنے بزرگاں نو بچان واسطے، اپنے اپنے قائد نو بچان واسطے علل اعلان نبی پاک دی حدیثاں دا انکار کر دیندے نے، نبی پاک دی حدیثاں دا میرا معنی تے مفہوم ہے اس نو تروڑ مروڑ دیندے نے۔ آؤ اللہ دے بندے ہو، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ دے اندر آپ دی ذات دے سامنے اپنی آوازاں نو پست رکھن دا حکم سی نا، اپنی آوازاں نو نیواں رکھن دا حکم سی، اسی ہی طرح اج بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثاں دے سامنے اپنی آوازاں نو، اپنی زبان نو، اپنے لب و لہجے نو، اپنے کردار نو پست رکھنا چاہیے، نیواں ہی رکھنا چاہیے۔ لیکن جڑے لوگ نیواں نہیں رکھتے، اپنی آوازاں اونچا کرنے کی کوشش کرتے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے سامنے رات اپنے امام دی بات کرتے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مقابلے اندر اپنے پیر دی بات کرتے ہیں، انہاں لوگوں نے اپنے اعمال دی فکر کرنی چاہیے، اپنے انجام دی فکر کرنی چاہیے۔ یہ نہ ہوئے کہ اللہ پاک نے دے کتے زندگی پر دے نیک اعمال برباد کر دین۔ آئیے حضرات گرامی اللہ دی بارگاہ اندر دعا کرنا اللہ پاک ایسے لوگوں کو ہدایت نصیب فرمائے اور سانو صحیح معنی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنتاں دے اوتے آپ دے طریقے دے اوتے اللہ چلن دی توفیق عطا فرمائے۔ آئیے حضرات گرامی قدر نام ذات کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذرہ جنی گستاخی بندہ کرے، ذرہ جنی گستاخی کرے تے اللہ پاک اس بندے دے سارے نیک اعمال برباد کر دیندے نے۔ آئیے حضرات گرامی قدر اے بھی اگر ذات ملیا اے مقام ملیا تے صرف اور صرف آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ملیا۔ آئیے جناب محمد سمائے ذات بیان کرنا چاہنا پھر بات ختم نماز کھڑی کریے۔ آئیے حضرات گرامی قدر سمائے ذات ہے کہ اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس قدر بلند و بالا مقام تے مرتبہ سے کائنات اندر عطا کیتا ہے کہ آپ نے نبی دے رسول بنان چو بعد اللہ پاک نے نبوت اور رسالت والے دروازے نو ہمیشہ ہمیشہ واسطے بند کر دیتا ہے۔ جیسا کہ اللہ پاک قرآن پاک اندر فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین کہ محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں اور اللہ دے نبی نے تے نبیاں دے آخری نے وخاتم النبیین ختم نبوت دا جڑا تاج نا اور نبی پاک نے سر تے رکھ دیتا گیا ہے، یعنی اللہ نے آپ کو اپنا نبی بنایا ہے تے پھر آخری نبی بنایا ہے۔ آپ جو بعد نبوت والے دروازے نو اللہ پاک نے ہمیشہ ہمیشہ واسطے بند کر دیتا ہے۔ لیکن مرزائی حضرات جڑے نے نا یہ اس آیت دے معنی تے مفہوم ترجمے نو نہایت ہی غلط بیان کرتے ہیں، حالانکہ لغت دے مطابق جڑا خاتم لفظ ہے نا وخاتم النبیین، خاتم لفظ جڑا لغت دے اندر اس دا معنی ہے سیل، سیل واسطے لفظ خاتم بولیا جاتا ہے۔ مثال دے طور تے کوئی لفافہ ہے نا اس جدے کوئی شے پیک کرنی ہوئے وہ کوئی شے پا کے تے سب جو آخر اندر انہوں سیل لگائی جاتی ہے۔ یہ مطلب ہے کہ اس لفافے جو نہ ہو کوئی چیز باہر آ سکتی ہے تے نہ ہی باہروں کوئی اندر داخل ہو سکتی ہے، آخری امر ہوتا ہے سیل لگانا۔ اسی طرح ہی میرے بھائیو عربی دے اندر نا عربی دے اندر خاتم آخری بندے نو کیا جاتا ہے، یعنی کسی قوم دے آخری بندے نو بھی خاتم کیا جاتا ہے کہ خاتم القوم آخرہم، کہ اس
قوم دا نا آخری بندہ وے تو پتہ کی چلیا جڑا خاتم دا لفظ ہے نا یہ آخری واسطے آندا ہے اسے واسطے اللہ پاک فرماندے نے وخاتم النبیین کہ میرا پیغمبر نبیاں دا آخری ہے نبیاں جو آخر اندر آنے والا ہے آخری نبی ہے اس کے بعد کوئی نبی نہیں اس امت اسلام دے تمام کبار مفسرین دا اس بات تے اتفاق ہے کہ اے جڑی آیت ہے نا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اے آیت ختم نبوت دے موضوع تے بالکل صحیح ہے بالکل واضح ہے کہ نبی پاک جو بعد کوئی بھی نبی آنا نبوت والا دروازہ ہمیشہ واسطے بند ہو چکے آوے اور اس طرح صحیح المسلم دے اندر نبی پاک نے نا اپنی مثال آپ بیان کی ہے آقا علیہ السلام فرماتے ہیں کائنات دے لوگوں میری مثال اس طرح ہوئے کہ جس طرح ایک خوبصورت محل ہوئے اس دے اندر کسے قسم دی کوئی کمی نہ ہوئے صرف ایک اٹ دی جگہ باقی ہوئے اگر اتھے ایک اٹ آخری رکھ دیتی جائے وہ محل دا حسن وہ دا جمال خوبصورتی ڈبل ہو جاتی ہے اسی طرح کائنات دے لوگوں نبوت اور رسالت دا محل مکمل ہو چکے ہیں صرف ایک اٹ دی جگہ باقی سی تے وہ آخری اٹ میں ہاں اللہ پاک نے وہ آخری اٹ منوں بنا کے بھیج دیتا ہے لہذا نبوت اور رسالت والا محل جڑا ہے مکمل ہو چکے ہیں میرے چو بعد کسے نبی دی ضرورت رہی اور کسے نبی دی لوڑ نہیں رہی وہ محل مکمل ہو چکے ہیں میرے چو بعد کوئی نبی نہیں اس طرح صحیح الجامع کبیر دے اندر صحیح الجامع کبیر دے اندر نبی پاک دی حدیث موجود حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے کہ آقا علیہ السلام نے فرمایا یا ایوہ الناس انہو لا نبی بعدی ولا امت بعدکم او کائنات دے لوگوں میرے جو بعد نبی کوئی نہیں تے تواڈے جو بعد کوئی امت نہیں میں نبی آخری ہاں تے تسی امت آخری جے رات ختم نبوت دے موضوع تے سارے دلائل بیان کرنا میرا مقصد نہیں صرف تانوں ایک گل سمجھانا مقصد ہے احساس دلانا مقصد ہے کہ کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت نبی پاک دی آمد نبی پاک دی نبوت و رسالت اور نبی پاک دی امت دے وچوں ہونا بہت بڑے اعزاز والی بات ہے بہت بڑے شرف والی بات ہے یہ اگر اعزاز ملے نے یہ مقام ملے ہے اس کائنات دے اندر صرف اور صرف آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ملے ہے کہ اللہ پاک نے آپ دا انتخاب سب جو اعلیٰ خاندان جو کیتا ہوئے نمبر دو مرتبہ آپ نے شک صدر دے اعزاز دے نال نوازیا نمبر 3 کہ اللہ پاک نے آپ کو حق اور باطل کے درمیان فرق کرنے والا بنا دیتا ہے نمبر 4 کہ اللہ پاک نے آپ کو پوری انسانیت دے وال اپنا نبی تے رسول بنا کے بھیجیا ہے نمبر 5 آپ دی ہر بات نو امت دے تے فرض کر دیتا ہے کہ آپ دی اطاعت کیتی جائے آپ دی فرما برداری کیتی جائے نمبر 6 اس کائنات دے اندر اللہ پاک نے سب جو بلند ذکر کیتا ہے کہ آپ نے پیغمبر دا ذکر کیتا ہوئے نمبر 7 کہ اللہ رب العالمین نے اعزاز دا کیتا ہے کہ جڑا بھی ایک باری درود پاک پڑھ لوے آپ دا نام سن کے اللہ دیاں رحمتاں تے برکتاں دا دے اوتے سلام آ جاندا ہے نمبر 8 کہ اللہ نے آپ کو 7 آسماناں دی سیر کرائی معراج کروائی جو کہ کسی اور پیغمبر نے حوالے اعزاز نہیں ملے نمبر 9 کہ آپ دی ذرہ جتنی بھی گستاخی کرن دی وجہ جو زندگی بھر دے سارے نیک اعمال اللہ تباہ و برباد کر دیندے نے نمبر 10 کہ آپ کو خاتم النبیین بنا کے بھیجا گیا ختم نبوت کا تاج آپ دے سر تے رکھ دیتا گیا حضرت گرامی قدر 10 اعزاز نے جڑے صرف اور صرف امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ملے نے اور کسے نبی نو نہیں ملے کسے پیغمبر نو نہیں ملے نہ ہی قیامت تک کسے نو ملنے نے اللہ دے حضور میں دعا کرنا اللہ پاک سانو سب مسلماناں نو صحیح معنی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد سمجھ کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں دے تے آپ دیاں سنتاں دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور کل قیامت والے دن اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرمائے آپ دے ہتھاں جو حوض کوثر نصیب فرمائے اور جنت دے اندر اللہ پاک صلی سب نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدماں اندر جگہ نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.